الرحیم اللہم بن ولیک الحجت ابن الحسن عسکری علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہ ورزقا طوعاً وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد یا مولتی یا سیدتو اغیثینی یا خفی اللطف ادرکنی بحق لطف کل خفی کریم اللہ عبادت قبول فرما عظیم ذکر عظیم دربار دعا دی قبولیت دی جاہ حسین دی مجلس سارے دین دی عبادت کیتی بیٹھے ہو ہر عبادت دا نتیجہ دعا ہوندے جڑے منگانے بیٹھے ہو آمین آکھو مالک بانیان دی محنت قبول فرما میرے بھائیاں دی صفحہ عذاب اچھائی قبول فرما اس خان وعدہ دے جملہ مرحومین دیاں قبرہ روشن فرما حاجی لال حسین خان اللہ وسع خان مرحوم نے مالک درجات بلند فرما جتنے تیرے عظیم ذکر چزادار شاملن یا حاضر ہو رہے ہیں مالک انہاں دیاں پریشانیاں دور فرما حاضرین جتنے بے اولاد مالک اولاد نرینہ عطا فرما جتنے بیمار ہیں مالک صحت عطا فرما منتقم آل محمد وارث خون حسین آقائے ولی الامر دے ظہور تاجیل فرما امام زمان دی زیارت دے قابل بنا ساری دعا قبول فرما صلی علی محمد و آل محمد دعا دی قبولیت واسطے باواز بلند درود پڑھو معصوم فرمیندن معاشر دے میدان اچ روشن ہو سی بندے دا چہرہ جڑا زندگی اچ خلوص نیت نال ساری ذات تے درود پڑھدا راسی درود و عظیم عبادت جس سے چولا شریک بھی شریک ہوندے ایمان والیں تے بھی واجب باواز بلند درود بھیجن اللہم گارے بانی دی حیثیت حاضراں بڑا سونا ماحول ہے ذکر بھی سونا ذکر دے وارث بھی سونے حسین دی مجلس ہوندی بھی جنت تے جنت شاہ گننا بھی عبادت ہوندے محسوس نہ کرو تو میں اتنا حق رکھتا میں جڑے پیچھو بیٹھے ہو چار چار قدم نیڑے آونیو اٹھیو سارے مہربانی کر جاوید خان اٹھیو بسم اللہ پیچھا نہ دیکھو سارے ہی میرل دیو جی مہربانی صلوات پڑھو مل کے با جماعت میرے بعد بھی میں آپ پڑھنے شام تک مجلس راونی ہے میں ڈھیر سارے ٹائم دا حاضر تھی ہاں تھوڑی مجبوری نے تو میں اینڈ چیک کراں آدھے رہ گن بار بار بھی آخر تو سن پڑھو میرے بعد میرے بزرگ محترم قبلہ بشیر حسن غمخار صاحب اور سید نادر عباس شاہ صاحب بڑے سونے ذاکرن مولا دے
اجازت ہوئے تو نوکری شروع کر رہے ہوں بابا. صلوات باواز بلند تلاوت فرما. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین. الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین. سید العرب والعجم کی المدنی کی لفی شان ہی وما ارسلناک الا رحمت للعالمین. نبی ذات صاحب تاج وال میرا. میں بسم اللہ کروں. میں بسم اللہ کروں. سیدنا و شفیعنا و نبینا بالقاسم محمد الصلاۃ والسلام علی حسین الغریب. آدھی کھڑی ہے نہ ڈر سنگدی پر ٹردی. شام ہو گئی ہے تینا ویرون جندہ لائے آج سمجھ گئیا. او کیوں آدائی بابا سے خالیا ڈرن دادا. جی بابا بسم اللہ کرام. بسم اللہ کرام. نو کرام بھائی جان. اے ازادار رونا بیٹھن. بسم اللہ کرام. بسم اللہ شاہ جی. نو کرام ازادار سید. بسم اللہ کرام. بازار دی بھیڑ ودی ہے بھرا دی سانگ دو دیکھ کے کھڑی آدھی ہے نہ ڈر سنگ دی پر ٹر دیا. او نا ویرون جن دا لائے آج سمجھ گیا. او کیوں آدائی بابا سے کھالیا ڈرن دادا. او جڑ دھیال بیٹھے ہو برا تو دیکھ کے گھڑی آدھی ہے میں پیدال ٹرنا ہے. او بازارہ وچ رکھیں بھین دوی رن گائے مائے لکھ ویسا. او دیواراں دے وہ اتھوں لنگ گئی آنندی ماں. جی بابا بسم اللہ. بسم اللہ. تو کربلا ہے بابا. نو کراں. بسم اللہ کراں. جی بابا نو کراں. بسم اللہ. اچھا میں بات پڑھ دینا
آدھی کھڑی ہے نہ ٹور سنگدی بار ٹر دی ہاں تینا ویرون جن دالائے آج سمجھ گیا او کیوں آدائی بابا سے کھا لیا ٹرن دادا پھرا تو دیکھ کے کھڑی آدھی ہے میں پیدل ٹرنا ہے او بازارا وچ رکھیں بھیڑ دوی رنگائے مائیں لکھ ویسا او دیواراں دیو اتھوں لانگ گئی ہے آنندی ماں بسم اللہ کرم بابا نوکر خان جی مالک تاری پھوڑی بھی چاہی قبول کرے اگلا وین کریں نا ادب دی قلم نہ لکھو یا غمخار صاحب ساری زندگی ادب لکھے اور مہر علا بندے میں پیادہ تفسیر قرآن دی شام دے وچ تے جداں باج غلاف دے آگئی لتھی اجار دی بارش او فیلا قربت ہر آیات رنگ بدلا صدقے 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 بسم اللہ کرام نو کرام بسم اللہ کرام تفسیر قرآن دی شام دے وچ او جداں باج غلاف دے آگئی لتھی اجار دی بارش او فیلا قربت ہر آیات رنگ بدلا گئی رونگ کیوں ودیا ہے کیویں گزری ہے چھتری ہے او شارا جہاں تاریخ دیا کھا شرم آ گئی ہار موڑ دے منگ دی او مسلمانہ تو ایک چادر آنندی ماں بسم اللہ کرام کدھائی نہ روو جدہی رو میں علی دیاں دھیاں کروں میں جھولی چاک کے دعا کھڑا کریں نا دیگر ہو گئی ہے قبولیت دا ٹائم اے شام بہن رولائے علی دیاں دھیاں کو سب تو اوکھا ٹائم ہوندے حسرت تھئی دیگر لے لٹی ہوئی سی آزادی دی جہاں رومن رہا انہاں کو کہہ نہیں رومن ڈتا بھائی جن دعا کر کے ٹوری میں کو کہہ نہیں رومن ڈتا پھر منظور حسین شاہ سے پڑھ دے پیان کوئی رومن ڈیوے تو بھینی نہیں قبریں بھیراواں کرون دیاں میں بسم اللہ کراں بسم اللہ کراں کوئی روان ڈیوے تو بھینی دے کفن نہیں بھیراواں کرون سکھ دی ٹر گئی غمخار صاحب میرے بزرگان دا جھنڈیر صاحب دا لکھو ہے پرانا بندے ہے صحیح روایت آدھی فضا جمع کفن دے بند ودھائے اکھیاں بھین حسین دیاں بن موسم سامن لائے مسلح تے رومڑی تا میرے دیکھیں آواز آندا ہا پاک بی بی دا میڈا ویرون بے گناہ ہے آدھی پئی جی میں حقن تے دے رومن دے نہیں کیتے بھین ادا ہے او میں صدقے حوصلہ بابا حوصلے نال ذمہ اوکھی لینے غربت میں ممبر تے سوچ کے کدان دے نہیں یا امر تھیندے یا مومنین دا حکم تھیندے
میں کو ممبر تے آکھنے اوکھے جملے نے بڑے جو شام ہو گئی ہے شام دے وین سنا اگلا بند ہی پڑھدا اے بھی میرے بزرگاں دی کلام ہے کتنا رومیں تے حق ادا تھی وے میرا پاک سلاموں بی بی تے جڑی رل گئی بعد بھرا دے تھئی ثابت فخر سلف دا جو وچ زمرے قوم نسا دے قربان بھیرا تو کل ترکا جڑی کر گئی وچ سہرا دے کر جرت جائے رخ پھیر دیتے ماحول دی تیز ہوا دے حوصلے نال بابا حوصلے نال بسم اللہ کرم بابا بسم اللہ کرم مخار صاحب میں نو کراں توڑا میرا پاک سلاموں بی بی تے جڑی رول گئی بعد بھیرا دے ایک سال شام دے امن نبھیندی رہی ایک سال دے بعد جڑا حکم کیتا نہیں آج تک اڑا سیننا اتھو حاجی بسم اللہ کرا چاچا حاجی اتاؤ سن جی تو چھوڑے میرا دل اتھیں رو وین کرا رابط نہ ترٹے چاچا پیادے امن پڑ گئے ہو سید معاف کرن تا لفظ پڑھ دا یا تو حکم نہ کریں ہاں ایو جے امن انجدہ سال دے بعد وطن تے ولی ایک کھڑ کے نماز نہیں پڑھ سکتے صدقے بابا بسم اللہ کریں بسم اللہ کریں بابا کدے ہی نہ رو وہ جڑا بندہ سارا دین نہیں رونا بسم اللہ کریں کھڑ کے نماز نہیں پڑھ سکتی کانٹ دے فرسم بھی نہیں سکتی جنہ سونے انہاں آئے کر چھوڑیے بات میرے بزرگ انہوں میرے اتے واجب تھی گئے آدھے پہنے انج پڑھ کھڑ کے نماز ہی نہیں پڑھ سکتی کان دے بھار شم ہی نہیں سکتی میرا بارواں پیا فرمین دے میرا سلام ہوئے شام دی انہاں زخمی مستوران تے سردی اور گرمی دی وجہ نال جنہاں دے چہران دے رنگ تبدیل ہو گئے دربارج بیٹھے جوید خان ازادار ہے بیٹھن پرانے مالک ترے بابے کو شفا دے وے دسینا سجاد دے زیور لتھے کی میں پنی میری خیرات دے دوج بین انہاں تے مہر علی دی دھی دی بسم اللہ کرا آدھا بیٹھے میں کو تاثرات دسو اندہ درباری اپنی جات اٹھے آدھے بغیر آتا چی آکھی تا دسینا حسین کس گیا جڑا تین بطول زادیاں کو شام اچ صدائے نا آدھے شام او ملکی نبی آندے رہے مگر شام کو فتح نہ کر سنگے تیاری کر رہے ماتم دی بسم اللہ کر حوصلے نال باج جوانیاں مانو حوصلے نال آدھے تے کو میں دسے نا جتھا نبی فتح نہ کر سنگے نا اتھ علی دی دھی دا خطبہ شام کو فتح کر گئی آدھے تاثرات دسا پردداران دے اسے دا لفظ مسلح تروں میں تو میرے دیکھیں جڑا بندہ دھی یا بھینٹ رکھ دے آدھے جڑا پچھی تا دسینا جڑا پہلی دفعہ شام چاہی ہے تدہ عورتوں کو پتہ کوئے نا جھولیاں بھریاں ہانے جڑے حاضر بیٹھو استقبال علی دی دھی دا کیتا آنے عادت کو میں دسینا جڑے دین دا دربار خطبہ پڑے سنا تے شام دی عورتوں کو پتہ لگے جو ایہت بطول دی دھی ہے آدھے ظالمہ ایڈے شام دی عورتاں باغی ہو گئیاں نہیں ساڑے چلیاں چھ بھا نہیں بلدی ساڑی عورتاں کھانا نہیں پکیں دیاں جدہ شام ملے گھر والوے نے آئے چھنک دے کے آنکھوں کھانا کیوں نہیں وہ پکایا کنڈ کر کے دیوار چھ متھا مار کے آدھین ظالمہ تساں تا آدھے ہاوے کوئی باغی مارے ساکو پتہ ہی ہون لگے تساں محمد دا گھر اجاڑے او تساں تطہیر دیا پردہ دارا کو بازار چھ مرین دے رہے ہو سبحان اللہ جی کرا بابا مالک ترے وین قبول کرے جتنا جلدی تھی سکتی سجاد دے زیور لہا اے بغیر آتا دے میں سجاد کو سڑے سان
ایک وعدہ تیرے زیور لہنا میں کو بابے دا خون معاف کر غمخار صاحب جھنڈیر صاحب دے لکھے پرانے بندن مہر لے جدیں میں جملے پڑھا میں واجب سمجھ کے پڑھدا رہنا اور روحانیت یہ دیئے میرے وطن دے مزاج دے بندن یہ مسلح تے رومے نا شام دی عورتوں کو پتہ لگ گئے جو بے غیرت حسین دے خون دی معافی منگ دے اتھا بیٹھیں جے تھباس دی سین مٹی تے بیٹھی آئی شام دی عورتاں علی دی دھی دو دیکھ کے بیٹھیاں دن کل خون حسین دی منگن معافی پی آندے سمر جفا دا آجا بیٹھن تڑے ویر جیاں نہیں ویر مری جڑا جگتے کہیں دکھیا دا منت کر کے بیٹھیاں دن ڈوک ایک دین ڈوک ڈوک مکوے سن پی سمسے جام قضا دا ہی واسطہ ماں دی چادر دا نہ بخشے خون بھرا دا صدقے ونیا جی بابا جی کرا چاچا نو کر بسم اللہ کرا ملک نو کرا بسم اللہ کرا ڈوک ایک دین ڈوک ڈوک مکوے سن پی سمسے میں بسم اللہ کرنا چاہتا میں کوئی تھک دا پیا آدھی بیٹن کل خون حسین دی منگن معافی پیا آندے سمر جفا دا تیرے ویر جیاں نہیں ویر مری جنا جگتے کہیں دکھیا دا آدھی بیٹن ڈوک ایک دین ڈوک ڈوک مک ویسن پی سمسے جام قضا دا ہی واسطہ ماں دی چادر دا نہ بخشیں خون بھرا دا جڑا بندہ سارا دی ہے نہیں کر سنگا کتنی ہے کریں جواب سن سے تلیاں ٹیک کے اٹھئیے عورتاں دو دیکھ کے بیٹھی آدھی میں تبیر دے نام تو صدق کراں ای پوری ارسما کو آدھی جے خون حسین دا معاف کراں کیویں منہ دکھلے ساما کو میں کو امڑی آگ سی شام دے وچ آئیں اجڑی ویچ بھرا کو حوصلہ بابا نو کراں جوانیاں مان بسم اللہ کراں میں کو امڑی آگ سی شام دے وچ آئیں اجڑی ویچ بھرا کو مقصد دے امامین دے قریب سارے لفظ میں چھوڑ دیتن بے غیرت سپاہی ٹرے جتھا پیو پتر زنجیران دے مسلح تے بہکے ہائے جڑے ادب سن دے ایک لفظ پڑھا کربلا دے بعد ایڈا پیار اللہ ہی پیو پتران دا چاچا غلام شبیر کیوں جیاں پیار آئی سجاد اٹھے ہا باکر نال اٹھدا ہا کچھ بندے جی رہ گئے جنہ ہے نہیں کیتی لفظ اگلا پڑھا تے تو سمجھے پیشی ایک دی ہوندی ہے ونجنا ڈوہاں کو پوندا ہے صدقے ونجا بسم اللہ کراں بابا سندا بیا ماتم بھی کریں دا بسم اللہ کر کربلا دے بعد 13 ضرباں دے بعد اور علامہ جاڑا صاحب نے لکھے شبیر یا 13 ضرباں تو گھن کے 15 رجب علی دی دھی دی شہادت تک اکیٹھ شبیر کٹھے چوے ٹھجری چلی دی دھی دی شہادت وطنالا جے رومیں تا تری زندگی دا رومن این لفظ چ بندے شبیر دی شہادت تو گھن کے اپنی قبر تک علی دی دھی ستی نہیں رومن دے لفظ ہوندن یار بسم اللہ کراں بابا کدیں نہ روو بسم اللہ کراں چاچا نو کراں تیرا خان جی بسم اللہ کراں کڑی تے کڑی لگی کونجاں پہاڑ نبوت دیاں مچھلیاں دریائے وحدت دیاں تڑپ گئیاں علی دی دھی میں جی میں جھکی جاتے پانی آندے سجاد شالا رت رک ونجی کن تیار ہیں پھپھی اماں پیشی تے ونجنے جڑے بندے میرے بیٹھ دے دیو پیشی دا نام ہے اشارہ کر کے ادینہ مستوراں کو اٹھاواں نہیں پھپھی اماں میں کلا ونجنے بی بی ادی پہلے تک ادا کلی پیشی نیوی بھگتائی پھپھی اماں میں وعدہ کیتے بی بی ادی جتنی دیر نہ سے میں دروازے تے علی دی دھی کھڑی رساں پیو پتر ٹور پانی لفظ سن میں وین دے قریب آواں شرابی کرسی تے بیٹھے پیو پتر کو آندہ ڈٹھس نوکر کو آدھے کرسی گھننا
اندا نوکر کرسی گھن آئے آدھے سجاد کرسی تے بائے رات رو کے آدھے میں کرسی تے بان نہیں آیا سڑایا کیوں ہوئی زندگی دا رومانی لفظ چ بندے مسلح تے یاد آوی تیری بے واسائے نکلوے سی آدھے سجاد کرسی تے کیوں نے باندھا رات رو کے آدھے ظالم میرے زخم نہ دکھا تیرے نوکر جان کے کرسی رکھی اتھائیے جتھا کئی گھنٹے میری ماں کھڑی رہی ہے صدقے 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 بسم اللہ کرم بات ایندہ نا حسین دی مجلس جگری جو ہے نکلیے بسم اللہ کرم جتھا کئی گھنٹے میری ماں کھڑی رہی صدایا کیوں ہوئی تیرے زیور لہنا وطن والون رات رو کے آدھے تیری شام تھک پئیے آدھے میں تمہاریاں بھرا دے خون دی اصل وارسا او میری پردادار پھپھیے جڑی بابے نال نہیں بولین دی تیرے چھتری بازاریں چپ کر کے ٹر دی آئیے پتہ کریں نا پہلا وینے ملک احسان علی چچ محمد علی پرانے آزادار ہو میرے بزرگ بیٹن بسم اللہ کرا ماتمیوں رات روندان دے پھپھی دے سامنے پھپھی دا چہرہ دیکھ کے کھڑا دے اممہ مبارک ہوئی جڑا جوان اولاد رکھ دے مبارک دے لفظ سجاد دے منہ چوں علی دی دھی سن کے آدھی مبارکاں جو دینے میرا اکبر واللہ پھپھی اممہ اکبر نہیں واللہ ظالم آدھا بیٹھے وطن والو بنیو بی ادی کو آنکھ میں فاتح شام سیدزادی ہاں میں تڑیاں دیواراں تے لکھی ویندیاں قیامت تک میرا حسین زندہ باد ہو سی بی ادی جڑا کہیں ملک دا فاتح ہوئے وہ اپنے مطالبے منویندہ ران دے میرے مطالبے ہن پورے کرے دسو پھوپھی اممہ ایک سال دی قید دے بعد سیدزادہ دعا شامل کری میں دو وین کر کے ممبر حوالے پیا کریں نا ایک سال دی قید دے بعد جعفر تیار دی پاک نو شام اچ مسلمان تو منگا کیا ہے دسو پھوپھی اممہ بیمار پتر دی ڈاڑی چمی اس جڑے مجلس کو سمجھنا ہے بیٹھے ہو پہلا مطالبہ سنی بی بی آدھی کو آنکھ میرا پہلا مطالبہ علی دی دھی پیا دیئے تو آپ لکھ دے میرا حسین نمازی آئی بسم اللہ کرم بی بی آدھی لکھ دے حق و باطل دی جنگ گئی اگلا مطالبہ بی بی آدھی کو آنکھ لٹ کربلا دی دے وے سر شودا دے دے وے میرے حسین دا سر دے وے میرے حسین دا کمیز دے وے وطن آلے جڑے رومن آئے بیٹھے ہوئیو جی مدال بھائی سید سجاد دی رات ودی پوتر دے گلچ بھائی باقیاں دی کو آنکھ میری پھوپھی پیا دی مندری نندے میرے حسین دی انگل ولا دے بے بی آدھی میری ماں او گپلین دی رہی ہے اندہ ایک وال تجھے سارا دی رون دی ہے جی کرا ہے تا موزہی بابا دیگر لے جی بابا نو کرا بے بی آدھی مندری نندے وے میرے حسین دی انگل ولا دے بھائی جان شیعہ دوین بیٹھے کریں نجڑے اہلِ سنت پھرائے بیٹھے ہو ایک پیغام پیا دینا آپ چھتری بازاریں ٹر دی رہی ہے بی بی آدھی کو آگ میری پھوپی پئی آدھی شام اچ میں قانون بڑھائی ویندی پھوپی اماں کیڑا قانون ہے بی بی آدھی کو آگ میری پھوپی پئی آدھی ہے میں قانون بڑھائی ویندی قیامت تک بھاویں عورت مجرم کیوں نہ ہو سی عورت سر تو چادر نہ لہائی ویسی عورت کو زنجیر نہ پوائے ویسی صدقے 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 حوصلہ حوصلہ حوصلہ
جی بابا نوکراں جی بسم اللہ کراں جڑے ماتم کرنا بیٹھے ہو بی بی آدھی قیامت تک بھاوے عورت مجرم کیوں نہ ہو سی عورت سر تو چادر نہ لائی ہوئی اور جڑے ماتم بیٹھے کریں دے تو مقام پیا دسے نہ بھرا دے ماتم دی بنیاد آپ رکھ گئی ہے بی بی آدھی کو آگے کو خالی مکان دے وے پھوپھی اماں مکان کو کیا کریں دے بی بی آدھی جدن دا کٹھا میں بھرا کو رونی کوئنا سال ہو گئے میں سکھ ودیاں ایک مکان دے وے جتا میں بھرا دا ماتم کرے بی بی آدھی ادرائے ماما لومن بشیر مہاری ہوئے اے ماتمیوں بشیر دا نام سجاد رد ودیے پوتر دے گلچ بھائی پاکے آدھی سجاد میں جان دیا تو میں دا غیرت مریض ہے ماروین دیا گل بشیر غیر مارا میں تو علی دی دیئے بی بی آدھی میرا دیکھ شام جمائے بغیر تندنا یاد نہیں کی دے دربار میری پہلی پیشی آئی ہے منا دیا لیلان کی دائی علی دی آگئی ہے ہر کوئی مجھے محمبال دا ڈٹائی اے دا وڈا غیرت منزائی بشیر کہتے ہاتھ دے گی آئی آدھائی بھرا دلال کربلا سام گئی ہوئے آدھائی تیری جتی شام نائی ہوئے آدھائی تو علی دی دی شرابی دا حوصلہ حوصلہ جی کراں بسم اللہ کراں حوصلے نال بسم اللہ کراں اکاں تے ہاتھ دے کے جی کراں چاچا نو کراں بسم اللہ کراں اکاں تے ہاتھ دے کے آدھائی بھیرا دنال کربلا سم گئی ہویا او تیری جتی شام نائی ہویا تو علی دی دیئے بسم اللہ کراں بھائی جان ہون تک میں منت نہیں کی تھی مہر آلے وائنے نانا بھیراوہ حکم دیتے پڑھن لگا پیو پوتر ٹر پائیں رات رو کے آدھا گڑے میری پھوپی پہ آدھی لوٹ دا مال والا دے ترائے مامل دے میرے بابے دا سار دے بشیر مہاری دے چاچا ترائے محملہ دا نام آئے جیدہ بغیر دائیں کرسی چھوڑ گئی ہے آدھا سجاد وطن تو ٹراوے ترونجا ماما لئی ایڈا غریب ہو گئے ہن ترائے محمل کیوں مگدہ ہے سیادہ دے ہوئے محمل مگدہ جیڑے پردادار باج گئے آدھے میرے پردادار کو تیری شام کھا صدقے حوصلہ نوکرہ آدھے ہوئے مامل منگدہ جیڑے پردادار باج گئے آدھے میرے پردادار کو تیری شام کھا گئی ہے آدھے کوئی غریب آل قبرستان بسم اللہ کراں نوکراں غیرت تالے اترائے محملان دی مہار ایمان دا حکمی جڑا دھیاں آلے بیٹھے مرو رکھائے ترائے محملان دی مہار کمر نال باد کے تیڑا رات رومانا l'imam شام دے بہروں آکھڑائے سوڑ گن سے میں بسم اللہ کراں بڑا اوکھا وینے آدھا گھڑے پھوپی اماں رہا ڈوپے وین ایک سدھا مدینے بیا کربلا چو مدینے وطن آلہ تریج محمل چوائنا سجا دورا کوئی نہیں جڑا مری دید کبر دے ویندہ آدھی انیت پچھ دی آئی کجا تو آدھے زیوار لاسینا آدھی اوکو ڈسین دیا ساڑی قید چھوٹ گئی ہے حوصلے نال بسم اللہ کرا ممبر چھوڑن لگا جڑے ہلکے دے ماتمی بیٹھے ہو تیرے امام محمل دے مہار غریبان لے قبرستان دو موڑی ہے آئے دھیاں اللہ بندہ لفظ سمجھ سی پہلا محمل بیٹھا ہے
دوجا محمل بیٹھا ہے اجا تریجا محمل باندھا ودائی اصغر دی مال لہ پئی ہے مشاہدہ کر گنے تاری منت پیا کرے نا بھرا جیدہ غریب ہوئے مدت دے بعد جدہ بھین دے گھر ونجے خالی ہاتھ نہیں ڈردہ کوئی شگھن کے ویندے سال دے بعد بھین دی کپر دے آیا بیٹھا ہے کوئی شبین دی کپر دے رکھی ہے رو رو کے بیٹھا دیتا دے دور مشمار تو گھنی آیا میلے دردان دی ہم غارے میلے ہار دکھ بچے او بھائی وال رہی ہے او تیرا بید شکار گزارے جڑے ہلکے دے ماتمیاں بیٹھے ہو بھیرا جو گل کی دیئے قبر معصومہ دی حلی ہے وین پیان دے کیوں دور رکھ دیں او میری کبری ہوتے او مائے پاوڑے نہیں اے چاہیوان جے میں لگی ای جولا اللہ لعنت اللہ علی قوم ظالم